دوستو، اسی آئے ہوئے سی، اسی آئے ہوئے سی ادھر ایک ڈیرے تے۔ پیندا ہوندا ہے؟ بنھے آں دھاگے نال۔ اے الو ہے، الو۔ دھاگے نال بنھے۔ آ جا۔ الو چیک کرو، الو۔ دوست اتھے سی۔ ٹھیک ہے، میں کہیا نالے ولاگ بنا لئیے۔ میں کہیا نالے ولاگ بنا لئیے۔ ٹھیک ہے، تے بس کافی دن ہو گئے نے ولاگ ہی نہیں بنائے۔ ماشاءاللہ بھیڈاں چیک کرو، ایویں بکریاں یا بھیڈاں وغیرہ رکھے بندہ تے ایویں واڑا صاف کرے۔ چیک، ماشاءاللہ چیک کرو، ٹھیک ہے۔ تے اج دا ولاگ اپنا سٹارٹ ہے تے اے آپاں انشاءاللہ شامی کر دینا ہے اپلوڈ، ٹھیک ہے۔ تے چیک کرو ماشاءاللہ ویو چیک۔ میں آخیا نال 2 منٹ ولاگ بنا لئیے، ٹھیک ہے۔ ادھر کسے دے ڈیرے تے آئے ہوئے سی۔ صحیح ہے۔ میں کہیا نالے ولاگ بنائیے، دوستاں نال گپاں شپاں لائیے۔ او کتا پھیر رہیا سانوں۔ چیک اے۔ او سامنے بیٹھا۔ ٹھیک ہے۔ تے باقی اللہ خیر کرے۔ گھر جانے آں۔ تے جو سچویشن ہوئی ولاگ دی، اگر کتے گئے آئے آپاں تے پھر ولاگ بناواں گے، ٹھیک ہے۔ صحیح ہو گیا۔